کہ جدوں دین حشری دے سوال ہون گے. خوش ہو کے گئی سوال. جدوں دین حشری دے سوال ہون گے. ہاتھ کو بلند کر کے ہمیں ساڈے آمنہ دے لال ہون گے. ہمیں ساڈے آمنہ دے لال ہون گے. جدوں دین حشری دے سوال ہون گے. جدوں دین حشری دے سوال ہون گے. ہمیں ساڈے آمنہ دے لال ہون گے. اچھا بولو نا ہمیں ساڈے آمنہ دے لال ہون گے. اور یوسف بھٹی بھائی کہ جنت جاوے گی سواری آپ دی. سبحان اللہ. کہ جنتانو جاوے گی سواری آپ دی. کہ جنتانو جاوے گی سواری آپ دی. اگے اگے حضرت بلال ہون گے. اگے اگے حضرت بلال ہون گے. اگے اگے حضرت بلال ہون گے. ہمیں ساڈے آمنہ دے لال ہون گے. اچھا بولو نا ہمیں ساڈے آمنہ دے لال ہون گے. اور قبلہ اس پاس رحمت رسول رسول ہوے گی. اس پاس رحمت رسول ہوے گی. اس پاس رحمت رسول ہوے گی. جس پاس مصطفیٰ دے لال ہون گے. جس پاس مصطفیٰ دے لال ہون گے. جس پاس مصطفیٰ دے لال ہون گے. ہمیں ساڈے آمنہ دے لال ہون گے. جدوں دین حشری دے سوال ہون گے. جدوں دین حشری دے سوال ہون گے. ہمیں ساڈے آمنہ دے لال ہون گے.